ساریاں دے وچ کجھ کھولی اے۔ اسیں دیس پنجاب دے پتر آں تے پنجابی ساڈی بولی اے۔ سجنو تے مترو، میں تہاڈا اپنا ویر ملک بشیر، دیس پنجاب یوٹیوب چینل توں۔ تے اج 14 اگست آ، ایس ٹائم اسیں گھنٹہ گھر موجود آں، جشن آزادی دی خوشی منا رہے آں۔ اس خوشی دے وچ میں سب توں پہلے صدر پاکستان آصف علی زرداری نوں جشن آزادی دی مبارکباد دینا کہ زرداری صاحب، تسیں بڑی محنت کیتی اے تے تسیں ایتھے پہنچے او صدارت تک۔ اوس توں بعد میں میاں شہباز شریف، میاں نواز شریف، پنجاب دی پردھان مریم نواز نوں جشن آزادی دی مبارکباد دینا کہ تسیں وی بڑی محنت کیتی اے تے تسیں ایتھے تک پہنچے او۔ تے ہن اسیں گل کریے قیدی نمبر 804 دے بارے، جیہڑا اڈیالہ جیل چ بیٹھا اے، عمران خان، اوہنوں وی اسیں جشن آزادی دی مبارکباد دیندے آں۔ تے عمران خان یار، توں سانوں کیہڑے آرے لا تے؟ اج اسیں حقیقی آزادی، حقیقی جمہوریت دا ناں لیندے آں، پاکستان تحریک انصاف دا جھنڈا چکدے آں، اگے سانوں پھڑ لیندے نیں، تے تیری فوٹو چکدے آں، اوہ وی پھڑ لیندے نیں۔ تے یار، سانوں کیہڑے آرے لا تے توں؟ توں وی باہر دے ملک جاندا، اپنے محل بناندا، مگر زندگی بسر کردا۔ تے تینوں کنے کہیا سی کہ نمبر یونیورسٹی بنا، صحت ہسپتال بنا، صحت کارڈ بنا؟ او یار، کوئی ساڈے حال تے رحم کرو۔ اج ساڈی غریب عوام ملاں، فیکٹریاں تے لوبل تے مزدوری کر کر کے اوہناں دے پیو دادے مر گئے نیں اور اوہ وی مر رہے نیں۔ ساڈے کول تے 5 مرلے دا، 3 مرلے دا مکان وی نئیں بنیا تے تسیں باہر جا کے جائیداداں تے ویلے تے محل بنا لینے۔ واہ بئی واہ، تہاڈے ورگا محب الوطن سانوں لبھنا ہی نئیں۔ تے میں اج جشن آزادی دے موقع تے قوم نوں اک میسج دیواں گا کہ خدارا حقیقی آزادی لئی، حقیقی جمہوریت لئی آؤ مل کے اک وعدہ کریے، عہد کریے کہ اسیں I am F دے زنجیراں دے وچ جکڑی پاکستان دی معیشت نوں آزاد کراواں گے۔ امپیکٹ زیادہ پوے۔ تاکہ ساڈی آزاد خارجہ پالیسی ہووے، آزاد پالیسی ہووے تے پاکستان ترقی کرے۔ نئیں تے جیہڑے پاکستان دے دھکا دھرتے نیں، سرکڈھویں سرپنچ نیں، اوہناں تے سانوں مقروض، مقروض، مقروض کردے رہنا وا۔ اج پاکستان نوں اسیں سارے لوکاں نے عظیم توں عظیم تر بنائیے۔ کرپشن، قبضہ مافیا دے خاتمے لئی جدوجہد کریے۔ جیوے جیوے سوہنا دیس پنجاب، جیوے جیوے پاکستان، پاکستان زندہ باد۔